ہاں، او بھائی اوسے کم ای بیٹھا واں۔ اوہناں نے آنا وا، فیر اوہناں نے مکان دیکھنا وا، فیر پتہ لگنا وا کی حساب کتاب آ۔ چلو جی، میں جمیاں واں ساریاں کہ میں ہی ویاہ کرنے ایہناں دے؟ او یار، کوئی ہدایت دی گل کریا کرو، آہ چوتھی پنجویں سالی آخری کہہ کے تے۔ میرا بھائی، میرے کول کتوں پیسے آؤنے آ، فیر میں پہنچنا وا، نہیں تاں ایداں ہی کتے ویاہ دیکھ لو، کہو ساڈا وڈا جوائی مر گیا وا۔ نہیں، میرے کول نہیں پہنچ ہونا۔ تیرا دل کردا وا مینوں، توں آ جائیں واپس، تیرا دل کرے تے رہن دئیں۔ نری ٹینشن۔ بند کر فون، اگے میں کھپن ڈیا واں۔ او توں ٹھیک وا، تہاڈا جو دل کردا تسیں کر لئیو۔ بند کر ایہنوں، فون نہ کریں مینوں ہن۔ نری ٹینشن۔ بندہ پچھے وی میں سکھیا وا وی سوہرے دے سارے نیانے میں ہی ویاہنے آ۔ دوا دب پہنچ جاواں ویاہ تے، میں سارا انتظام کرنا۔ وی بندہ پچھے تسیں ویاہ اپنے بھراواں دے سر تے رکھ، توں بندے دے سر تے ویاہ رکھاؤن ڈئی اوتھے۔ اسیں کسٹرڈ پکاؤنا، اسیں وڈا گوشت پکاؤنا، اسیں سٹیم پکاؤنا۔ مرو دلیا کھان والے رشتے دار آ تہاڈے، کھچڑی پکا لو اوہناں لئی۔ اکھے مشین لے کے آئیں میری بھین لئی۔ تیری بھین نوں مشین لے کے آواں، ہتھ نال کپڑے نہیں دھپدے اوہدے کول۔ ساڈیاں اپنیاں مشیناں وکن تے آئیاں وا۔ ہر شے چ گھاٹا، ہر شے چ گھاٹا۔ کہندے آ بندے دا بخت بدل دیندی ہوندی آ۔ ہر کامیاب بندے پچھے اک بڈھی دا ہتھ ہوندا۔ میری ہر بربادی پچھے ہن میری بڈھی دا ہتھ شروع ہو گیا، اللہ خیر کیتا۔ اوہ یار چلن تاں نہیں ڈیا، اتوں ہتھ وی بہت بھارا اوہدا، اک گل دیاں 10 10 بنا لیندی اے۔ اچھا وی پراپرٹی ڈیلرا، جے کتے چنگا گاہک بھیج دیویں تے میری وی ٹینشن مک جائے۔ آہ کیہدا آ گیا فون؟ ہاں جی ترابی صاحب۔ بھا جی میں گھرے ہی، میں کتھے جانا؟ میں ایتھوں ہلیا ہی نہیں، ادوں دا بیٹھا ایتھے۔ آہ دیکھ لو استاد جی، آہ تاں فیر ماڑی گل وا نا۔ تسیں مینوں 6 گھنٹے ہو گئے، میں اپنے مکان چ ہی قیدی بن کے بیٹھا واں کہ ہن وی آؤندے، ہن وی آؤندے۔ باہر میں ایداں دیکھن ڈیا منٹ بعد جداں کوئی شے ونڈی دی اے۔ آ رہے آ؟ ترابی صاحب دیکھو، تہاڈے اگے عرضیاں پائیاں وا اسیں، تسیں سانوں ہی لیٹ کری جان ڈئے۔ یار استاد، مینوں 2-4 لکھ روپے دا گھاٹا وی پے گیا تے میں برداشت کر لینا، مینوں کوئی ایسا ایشو نہیں ہیگا۔ اگے اینے گھاٹے کھادے تے ایہدا کی آ؟ میری گل رہ جاوے، باقی سب خیر ہو جائے گی۔ اوہ فیر بن جان گے، کوئی ایسی ٹینشن نہیں، پر تہاڈی مہربانی آ، جیہڑے بندے بھیجنے نا، کوئی لینڈ لارڈ بھیجیو، جنہاں نوں اوہناں نے دیکھ کے پسند نا، تہاڈے ہتھیں تاں بنیا وا سارا مکان۔ چلو بھیج دیو، میں اوہناں دے انتظار چ ہی آں۔ پتہ کی آ، اک شادی تے جانا وا میں، چلو میں اوہناں نوں مل کے چل جاؤں گا نا، فیر ذرا بندے نوں تسلی ہوندی سی۔ میرے 2-4 دن لگ جانے، سالی میری دی شادی آ۔ نہیں ہن فیر آ۔ او نہیں بھا جی، ماشاءاللہ چھ ست تاں ہیگیاں وا، تسیں وی مذاق ہی کرن لگ پئے۔ نہیں نہیں، بس آخری آ، میری بیگم نے تاں مینوں ایہی دسیا کہ ہن آخری آ۔ نہیں بھا جی، آہ مکان وکن توں بعد آخری آ سمجھو۔ ترابی صاحب، مہربانی آ تہاڈی، تہانوں پتہ ہی آ بزنس چ وی سارا گھاٹا پے گیا، میں لاس ہویا پھرن ڈیا واں۔ نہیں، پریشانی بنی آ تے کیہدا دل کردا وا اپنا گھر بوہا ویچن نوں؟ میں تاں بڑی چاواں دے نال بنایا وا، چلو ہن مجبوری ہیگی آ تے میں تاں تہانوں کہن ڈیا سی کہ چلو اج کل دے وچ کم ہو جاندا۔ نہیں، کل دا کیہا وا، اج کر دیو نا۔ ہن اج کل دا مطلب ایہہ تاں نہیں کہ تسیں پرسوں تے پاؤ۔ گھلا دیو، مہربانی تہاڈی۔ میں بیٹھا، میں گھرے ہی آں بھا جی، میں کتے وی نہیں جانا۔ ہاں جی، بھیج دیو تسیں، کوئی ایسا رولا نہیں۔ یا میرے مالکا، بڑی محنتاں نال میں مکان بنایا وا ایہہ، پتہ ہن میرے قسمت چ ہے یا نہیں ہے، پر ایہہ آ کہ مینوں نا جیہڑا گھاٹا پین ڈیا وا نا، اک واری سدھا پدھرا ہو جائے، میرا کاروبار سیٹ ہو گیا، میں فیر سارے شیواں بنا لینیاں وا۔ ایہہ کون آ گیا؟ لگدا اوہی آ۔ او بھائی، توڑنا وا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ نعیم صاحب؟ جی سر۔ نعیم املی؟ ہاں جی، ہاں جی، نعیم املی۔ اچھا، اچھا، اچھا۔ بیگم آ جاؤ۔ ایہہ سیل واسطے۔ اچھا، اچھا، ترابی صاحب۔ جی، جی، جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ بیگم، آ جاؤ۔ آ جاؤ۔ ایہہ گراج ہیگا گڈی کھڑی کرن والا؟ اپنی آ گڈی بھا جی۔ تہاڈی گڈی؟ ہاں جی، ہور دھون لئی آئی بھا جی؟ میری گڈی آ۔ ایہہ والی؟ بھا جی، آہ وی میری آ، آہ وی میری آ۔ شکلوں لگدا تے نہیں تہاڈی اے۔ نہیں، نہیں، کوئی نہیں بیگم، کوئی نہیں۔ اچھا، ایہہ وی تہاڈی اے؟ ہاں جی، ایہہ وی گڈی میری آ۔ ایہہ ہی تہاڈی اے، ہاں۔ ایہہ گراج اے بھا جی، چھوٹا جیہا ذرا بنایا گڈی کھڑی کرن لئی۔ اچھا، نہیں، نہیں، اچھی گل اے گراج۔ ایہہ دیکھو نا، خوبصورتی ہوندی گھر دی۔ ہاں جی، ایہہ گڈی کھڑی کرن لئی بنایا گراج۔ بھا جی، گراج چ گڈی کھڑی کری دی اے، بئی ہور کی میڈم، تے کوڑا سٹی دا گراج چ؟ نہیں نہیں بھا جی، ایہہ گڈی میری آ۔ نہیں نہیں، ماشاءاللہ تہاڈی لگن ڈئی اے۔ ایہہ کنے دی لئی سی تسیں؟ بھا جی ماشاءاللہ 30 لکھ روپے دی گڈی لئی سی میں، ایہہ وی ہن وچاری جان والی آ۔ اچھا، تہاڈے کول 30 لکھ کتھوں آیا سی؟ ہاں جی؟ نہیں، میں ویسے پچھیا، میں کہیا بئی 30 لکھ دی لئی اے۔ ہاں، 30 لکھ۔ اٹھے بازار پھرے فیصل آباد دے؟ نہیں بھا جی، میں کیہڑا اخبار سٹدا بازاراں چ، اٹھے بازار۔ نہیں، اوداں پھرے کدی گئے؟ جی، اتفاق ہویا؟ بیگم میری، اسیں اوتھوں لسی پین جائی دا گھنٹہ گھروں۔ اوہدے بیک سائیڈ تے دیکھنا سوتر منڈی آ۔ ہاں، تے اوتھوں تسیں لنگھ کے جاندے ڈیلی؟ اوہدے نال تہاڈا کی کم اے؟ ہاں جی؟ آہو، نہیں نہیں، پچھدی بیگم میری، دسو نا کی کم؟ اوتھے دکان آ چھوٹی جیہی اپنی۔ اچھا، تہانوں تے تاڑ دیندے رات نوں؟ بھا جی، میں ککڑ آں؟ اچھا اچھا اچھا۔ اچھا، ایہہ، اچھا، موٹر سائیکل تہاڈی؟ جی، ایہہ وی گڈی ساڈی۔ اچھا، پلیز اسیں ذرا آئے ساں، وزٹ کروا دیو۔ ٹھیک اے بیگم؟ ہاں جی، تسیں سانوں گھر وکھاؤ۔ ہووو ذرا اگے۔ ایہہ بیٹھک آ بھا جی، یاراں دوستاں دے بہن لئی۔ اچھا۔ یعنی کہ ایہدے چ کوئی بھین بھرا نہیں بیٹھ سکدے، صرف دوستاں واسطے بنائی اے تسیں؟ ہاں جی، دوستاں واسطے۔ بڑی عجیب گل کر رہے او تسیں۔ کوئی یعنی کہ کوئی بھین بھرا، کوئی ماسی پھوپھی ہووے، اوہنوں کٹ کے باہر کڈھ دیندے بیٹھک چوں؟ بھا جی، کس طرح دی گفتگو کرن ڈئے او تسیں؟ اوہ وی بہہ سکدے آ، جو دوست ہون تاں دوست بہہ گئے۔ یعنی کہ بھین بھرا دوستاں نوں بہا دیندے تسیں؟ بھا جی، جدوں دوست ہون تاں دوست بہہ گئے، جدوں بھین بھرا ہون تاں بھین بھرا رل کے بہہ گئے۔ ایہہ گل دسو۔ ہاں، ایہہ سدھی گل کریا کرو نا تسیں۔ جداں تہاڈا قد چھوٹا، عقل وی چھوٹی لگن ڈئی مینوں۔ گل تے تسیں کیتی اے۔ ایہہ تہاڈی بیوی اے؟ تے بیوی ہور میں نال بھیڈو لائی پھر رہیا؟ بیگم اے میری، میری جان اے۔ دیکھیا کڈی پیاری سمائل آئی، این کرے ذرا، میں صدقے جاواں۔ نہیں، اوہ قد قُد توں لگا، میں کہیا شاید بھین بھرا ہو۔ قد تے تسیں سانوں سوٹ سوا کے دینا، تہانوں ایڈی فکر پے گئی قد دی۔ ایہناں نے تے سانوں بھین بھرا بنا تا۔ مینوں ہن غصہ چڑھ رہیا وا۔ اوئے، بھین بھرا نہ بنا، بلکہ ساڈے لئی کوئی چاہ بنا، تیرے مہمان آئے۔ اچھا املی صاحب، اس گھر چ واش روم کنے؟ واش روم تن چار نیں بھا جی۔ اینا گند پاؤندے؟ بھا جی، تسیں ٹکٹ لاؤنی، پہلاں واش روم پچھنا، لوکی کمرے پچھدے آ۔ نہیں، پتا کی، واش روم، اوہ اچھی گل ہوندی اے، اٹیچ واش وی۔ اج کل تے تہانوں پتا فیشن اے اٹیچڈ واش روم دا۔ ہاں جی۔ ہر جداں تہاڈا بیوی اٹیچ اے نا، اوداں ای ہر کمرے دے نال واش روم اٹیچ۔ بہت اچھی گل۔ سر، اگے، اگے۔ آؤ، آؤ، ایہہ سر پوڑیاں جاندیاں تانہہ نوں۔ ایہہ تانہہ نوں کتے چند تے جاندیاں؟ نہیں سر، اس گھر دیاں پوڑیاں اتے آ۔ تے اتے جانیاں، تسیں تے انج دسیا بئی پوڑیاں برج خلیفہ اگے شروع ہو جانا۔ نہیں، ایہناں نے نا دیوار چین دی پوڑیاں بنائیاں نیں۔ نہیں جی نہیں، اوہ ساری چپس لگی ہوئی آ پوڑیاں نوں۔ اچھا، چپس وی لگی اے تے اگے کسے نے پکوڑے وی لائے تے کلی چپس ای لائی اے؟ اوہ سنگِ مرمر دی گل کر رہے نیں۔ اچھا، پتھر دی چپس کہہ رہے۔ بڑا چھوٹا جیہا ذہن آ تہاڈا۔ تے کوئی نہیں بھا جی، تسیں اس کیہڑا دکان تے واش روم دے وچ کی لگیا ہویا اے، ایہہ وی دس دیو۔ واش روم چ موت دا کھوہ لگا، خسرے نچن ڈئے اندر۔ تسیں وی نچدے نال۔ کداں دی گل کرن ڈئے او؟ واش روم چ سیٹ وا، شاور لگے نہاؤن والے۔ ہاں، نہیں، بیگم صحیح کہہ رہے، کموڈ، سیٹاں، ایہہ چیزاں آندیاں نیں۔ پہلی دفعہ بھا جی مکان لین لگے؟ اصل چ پتا کی اے، پہلے اسیں پنڈ رہندے سیگے۔ کچی مٹی چ۔ ہاں جی، ہاں جی۔ کیوں، سیمنٹ نہیں سی گھر ساڈے؟ نہیں نہیں، اوہ یعنی کہ مٹی۔ اوہ صرف تھڑے لئی ہونا وا، مکمل نہیں ہونا۔ نہیں، گھر اوتھے الحمدللہ ساڈا ٹھیک سی۔ میری ایتھے جاب سیٹ ہو گئی شہر چ۔ اچھا اچھا۔ تے میں فیر ایتھے شفٹ ہو گیا تے ہن اللہ نے کوئی پیسے دتے نیں تے میں کہندا بئی چلو اچھا گھر لبھ جائے۔ ایہدیاں پوڑیاں اتے جاندیاں نا بھا جی، ایہدے اپر وی کمرا وا۔ اچھا، اک کمرا اپر وی؟ اپر کمرا، نال اٹیچ واش روم۔ چلو دیکھدے آں نا، پہلے تاں تسیں سانوں نا کچن وکھاؤ۔ ہاں، اوہ وی۔ ہاں جی؟ کچن وکھاؤ سانوں۔ باہر گیلری وی آ کمرے نوں لگی۔ باہر گلی چ؟ بھا جی، آ جاؤ، کچن دکھاواں۔ بیگم آؤ۔ آ جاؤ۔ بھا جی، ایہہ کچن آ چھوٹا جیہا۔ اچھا اچھا اچھا۔ اچھا، اک چیز، نعیم صاحب۔ جی بھا جی۔ جدوں تہاڈی ساڈی گل ڈن ہو جانی، جی جی۔ ایہہ چیزاں وچ، یعنی کہ اوون اے، ساریاں چیزاں، فریج، ایہہ ڈسپنسر، ساریاں چیزاں اسیں وچ ای رکھنیاں، پلیز۔ نہیں، اوہ میں اپنی بیگم کول پچھ کے دساں گا تہانوں بھا جی، ایہہ دوبارہ نہیں بندیاں ہوندیاں چیزاں۔ اوہناں نے قسطاں تے لئیاں سی بیگم نے؟ بھا جی، ایہہ اوہناں نے جہیز دا لوایا سامان۔ ایڈی چھوٹی فریج اے، کتے بونی بڈھی دا ویاہ کیتا؟ نہیں، میں کہیا دیکھو نا جی۔ قد دی جگت نہ کرو۔ اوہ پتا کی، تسیں ایویں دل تے لے گئے، اوہ تاں صرف باہر ذرا موسم ایداں دا ہوئے تاں تھوڑی جیہی گھبرائی اے۔ تسیں اک چیز غور کیتی؟ جی۔ پوری چھت چیک کر لو، ساری شیٹ لگی ہوئی اے۔ ہاں، اک چیز تاں بیگم دے چھت وی ٹھیک ہوئی اے۔ بھا جی، تسیں آؤ، تہانوں اندر کمرا دکھانا میں۔ آہو۔ ایہہ شیٹ والی سیلنگ ہوئی اے۔ اچھا، ایہدے اپر کی اے؟ اپر تایا میرا۔ تایا؟ کی مطلب؟ اپر چلا گیا، اللہ کول چلا گیا تایا۔ او نہیں نہیں، میں ایہہ جیہڑی شیٹ لگی اپر، یعنی کہ لینٹر اے کہ ٹی آر گاڑی؟ ایہہ لینٹر وا بھا جی، ٹی آر گڈر والا کم نہیں کریدا آپاں۔ مضبوط کم کیتے تے میں بڑے چاواں نال بنایا۔ آہ دیکھ نا، وچارا رو رہیا، لگدا کوئی بہتا ای پرابلم چ اے۔ ہاں بھا جان، حوصلہ کرو، حوصلہ کرو۔ کی مسئلہ کی، کیوں رو کیوں رہے او؟ بھا جی، بڑا وڈا بزنس سی اپنا۔ تہاڈا اپنا بزنس؟ ہاں جی، اپنا بزنس۔ تہانوں لگدا ایہناں دا کوئی بزنس we ہونا؟ ہاں جی، میرا اپنا بزنس سی۔ اشاریاں تے گجرے ویچدے سی تسیں؟ ایہناں کول کنے گجرے لینے؟ نہیں نہیں، دیکھو، کی ہویا اوہنوں، کی ہویا؟ بھا جی، تسیں آپس چ کاہتوں فیصلہ کری جان ڈئے آ؟ نہیں، تہاڈا اپنا بزنس سی تے میرا بھا جی اپنا بزنس ہیگا سی، میرا ٹائراں the business ہیگا سی۔ کاہدا؟ ٹائراں دا، ٹائراں نہیں ہوندے گڈی دے ٹائر؟ ٹائر۔ ہاں جی، ہاں جی۔ چٹدے سی ٹائر تسیں؟ ایسی وجہ توں انج دے ہو گئے نیں۔ آہو، نہیں نہیں، کی ٹائر کی کردے سی؟ تسیں مینوں ایہہ دسو کہ مکان لین آئے آ یا ایتھے منڈا دیکھن آئے تسیں؟ نہیں نہیں سر، اسیں کوئی ہدایت والی گل کرو۔ پتا کی اے، تہاڈی پریشانی دیکھ کے میرے نا دل نوں ہتھ پے گیا۔ ترابی صاحب نے نہ بھیجیا ہوندا تے ہو سکدا میں تہانوں ہن نوں باہر کڈھ دتا ہوندا۔ نہیں نہیں، اسیں آپ ہی چلے جانا، جو حالات ہو رہے نیں سانوں باہر جانا پینا۔ او بھا جی، تہانوں میں کی دساں، کڈیاں میں محنتاں کر کر کے مکان بنایا۔ ایہہ چ میریاں بڑیاں یاداں وابستہ وا بھا جی۔ صحیح گل اے۔ ایہہ دیواراں جیہڑیاں ہیگیاں وا، ایہناں دے وچ میرا خون پسینہ اٹیچ ہویا ہویا۔ نہیں نہیں، خون وی لگ رہیا کہ دیواراں چ ہی اے، کیونکہ تہاڈے چ تاں لگدا نہیں۔ بیگم، اس طرح ہی؟ دیکھ لو، ایہہ کدی خون ہی نہ چون لگ پئے، مینوں تاں ڈر لگن ڈیا۔ نہیں نہیں، اوہ جادو والا گھر نہیں ایہہ۔ بس ایہدے وچ ایہہ آ کہ میریاں یاداں وابستہ وا، میری اور میری بیگم دیاں، میرے بچیاں دیاں۔ تے بیگم کتے کندھ چ تے نہیں چنا تی؟ نہیں، اصل چ وچ بھا جی، اوہ سالی میری دی شادی آ تے اوتھے جانا وا۔ کیہنے؟ میں جانا جی۔ تے تسیں جان نہیں ڈئے کہ تہاڈی جتی پا گیا کوئی؟ جاؤ تسیں۔ تہانوں ترابی صاحب نے گھلیا؟ ہاں جی۔ تہاڈا ہی انتظار سی، ورنہ میں ہن چل جانا سی۔ اچھا۔ بھا جی، میں تہانوں لاہ کے آؤنا، تسیں آپ جاؤ۔ سونی جی، ہن گلاں ہی کری جاؤ گے، کیبن کوبن چیک کر لو۔ آہو، ذرا کوئی کیبن تے چیک کراؤ ذرا۔ ایتھے گیس لگیا؟ تسیں پکانے بھرنے؟ ایہہ تہاڈا پھلے پیکنگ کرن دا کم آ؟ نہیں یار، اوہ میری بیگم پچھ رہی اے، گھر چ گیس۔ او بھا جی، ذاتی میٹر لگا ہویا وا، گیس the metre لگا وا، بجلی the meter لگا وا۔ تے تہانوں اتوں شارٹ پے گئی سی، کی حالات ہو گئے بجلی والے توں؟ پریشانی آ، کاروبار چ گھاٹے۔ ہاں، کاروبار چ اوہدی وجہ نال سارا رنگ روپ ہی چو ہو گیا بھا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تہانوں کدی گھاٹا نہیں نا پیا ہیگا۔ نہیں، اللہ نہ پاوے جی۔ بہرحال کوئی نہیں، املی جی، تسیں ٹینشن نہ کرو، اسیں تہاڈے لئی دعا گو آں۔ مینوں تے لگدا اے سنگھاڑیاں دا پانی پیندے رہے نیں۔ ہیں؟ او نہیں نہیں، اچھا تسیں مینوں پلیز ہن ذرا کمریاں دا وی وزٹ کراؤ ذرا۔ تہاڈی بڈھی چ میں وی نقص کڈھ سکدا، پر میں ویچنا۔ اوہ منہ بند رکھ، توں کیوں نقص، ماما لگدا نقص؟ بھا جی، اوہ ہر گل چ کہن ڈئے، سانوں اینا کجھ کہی جان ڈئے۔ اوہ تے میرے نال گل کرن ڈئے، تے اینا تینوں تے منہ لا کے راضی۔ آؤ، میں تہانوں اندروں کمرہ دکھاواں۔ آؤ بیگم، چلو اگے ہووو۔ آ جاؤ بھا جی، آ جاؤ۔ لنگھو، لنگھو، اپنا گھر ہی آ۔ آ جاؤ، آ جاؤ۔ آؤ بیٹھو۔ بیگم، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ بیٹھو آپی۔ آپے ہی بہنا، ہور توں بہنا اوہنوں؟ میں آپی کہیا، آپی بھا جی۔ تے آپے ہی بیٹھی آ۔ اوہ آپی کہیا وا، باجی نوں آپی وی کہہ لئی دا وا۔ اچھا، اچھا۔ بولے او۔ اچھا، میں کہیا، میں دیکھیا کہندا آپی بیٹھو تے آپے ہی بہنا۔ تے ہور اوہنوں توں پھڑ کے بہاؤنا اوہنوں۔ بھا جی، بڑے چاواں نال بنایا مکان۔ اچھا جی۔ بہت چاواں نال۔ ویسے بھا جی، چاواں نال نہیں مکان بندا، ایہہ سیمنٹ بجری نال بندا، اٹاں نال بندا۔ ایہہ بھا جی۔ اچھا، اک کمرہ ایہہ، اوہ باہر ڈرائنگ روم اے۔ ہاں جی۔ کچن آ گیا تے اپر اک کمرہ ہوندا۔ اپر اک کمرہ بھا جی، نال صحن کھلا ڈلا ہیگا وا، بڑا ماحول وا، اپر وی ست اٹھ منجیاں ایویں ڈاہ ہو جاندیاں وا، کوئی مہمان آ جاندا۔ منجے کرائے تے دیندے، اینیاں منجیاں ڈاہ لیندے؟ نہیں، ایہہ تہاڈی فیملی چ کنے لوک نیں ٹوٹل؟ بھا جی، فیملی دے وچ تقریباً اسیں دو چار جی آں۔ دو چار جی، کی رات نوں دوواں دے ٹوٹے کر لیندے، چار ہو جاندے؟ بھا جی، میں تے میری بیوی آ تے نال دو بچے نیں۔ اچھا، ماشاءاللہ، تہاڈے دو بچے وی آ۔ ہاں جی بھا جی۔ ویری گڈ، ماشاءاللہ، فیملی کمپلیٹ اے۔ بھا جی، فیر سوہر واڑی چوں وی ہے وا، فیر ٹھیک آ، فیر ذاتی بھین بھرا وی کوئی آ جاندے آ۔ تے بھین بھرا ذاتی ہوندے نیں، ہور باہروں کرائے تے لیاندے نیں؟ آہو، گل صحیح اے جی، بھین بھرا ذاتی ہوندے نا، خون دے رشتے ہوندے آ۔ بڈھی بھا جی، تسیں تصدیق لئی رکھی اے؟ بھائی، مہراں لاؤندی تصدیق کر کے۔ بھا جی، ہر گل دی تشریح کرن ڈئے آ۔ پڑھی لکھی بیگم آ میری، اوہ اینڈ تک۔ ساڈے کدوں وی بورا پا کے گئیاں وا، ساڈے وی پڑھیاں لکھیاں ہی ہوندیاں وا، پر ہر گل چ حصہ نہیں لیندیاں۔ لیکن تہانوں ایہہ پتا نہیں، ایہنے سپیشل ڈگری لئی اے۔ بولن دی؟ اوہ تاں خیر چھڈو، وچ بولن دی۔ اچھا، اتے کمرے، کہہ کمرہ۔ اچھا، مینوں ایہہ دسو نعیم صاحب۔ جی بھا جی۔ ایہہ دروازے جیہڑے کچی لکڑ دے کہ پکی لکڑ دے نیں؟ کی ہو گیا؟ کی پچھ بیٹھے بھا جی؟ ایہہ دروازیاں دا ای پچھیا بھئی میں کوئی۔ بھا جی، ایہہ بڑی محنت نال بنائے دروازے۔ کی ہو گیا؟ دیار دی لکڑ دا نام سنیا تسیں؟ دیار دا، میں تاں دیدار دا وی نام سنیا۔ دیار ہوندا وا، دیار نہیں۔ اوئے ہوئے بیگم، اوہ پیار ہوندا اے جیہدا تسیں، اوہ، ہاں جی۔ دیار دی لکڑ دے بھا جی دروازے لگے آ اپنے۔ اچھا۔ سب نالوں صندل دی لکڑ، نام سنیا؟ صندل دی لکڑ جس چ لاشاں ساڑدے۔ میں تاں صندل خٹک دا وی نام سنیا بھائی۔ اللہ خیر کردی کرے، اوہی دروازے آ ایہہ۔ اچھا، ایہہ دروازے صندل خٹک دی لکڑی دے؟ او بھا جی، خٹک نہیں، صرف صندل دی لکڑ دے۔ اچھا، اچھا، اچھا۔ فیر تے ایہدے چوں خوشبو وی آندی ہونی۔ لو، اک تے دو بھا جی، جدوں تسیں ایہنوں پالش مروانی اے، مہکنے دروازے۔ نہیں، کیوں اسیں پالش مروائیے؟ تسیں آپ کر کے دیو سارا کجھ۔ نہیں، آہو، صحیح گل اے نا، اسیں گھر تہاڈے کول آنا اے۔ مل لینا تسیں۔ نالے سونی جی، تسیں اک چیز نہیں ویکھی، اوہ ویکھو جوڑ لایا ہویا اے دیوار توں۔ اوہ، ایہہ جوڑ کیوں لایا ایتھے؟ کی چھپایا ہویا اے؟ بانہہ ٹٹی، مکان دی نا بانہہ ٹٹی، تاں جوڑ لایا۔ نہیں نہیں، ایہہ کی وجہ کی اے؟ او بھا جی، اے سی لگا وا، اوہدے وچ گتا دتا، کی ہو گیا تہانوں؟ تے کیوں گتا دتا تسیں؟ اے سی کھلوندا نہیں سی آپ؟ آہو، گتا کیوں دتا یار؟ ایہہ تاں میری بیگم نے میرا دھیان بہتا، ویری گڈ بیگم۔ لت ٹٹی سی ایہدی اے سی دی۔ ہاں، ایہہ اللہ تیرا بھلا کرے بیگم۔ صحیح اے۔ بھا جی، ہن تسیں ایہہ دسو کہ کھانا پینا کی اے؟ گلاں باتاں تاں ہوندیاں ای رہنگیاں۔ ہن یاد آیا تہانوں؟ مہمان جدوں آندا نا، تے باہروں ای پانی پچھ لیندے نیں۔ بھا جی، کھان پین نوں تاں چھڈو، تسیں ہن دسو کی دینا ایس مکان نوں؟ گھنٹہ ہو گیا تہانوں۔ اوہ نہیں نہیں، اوہنے شغل چ کہیا وا بئی، اوہنے ایویں کہیا تہانوں بئی پانی منگوا لو تسیں۔ آہ دیکھو نا، میری بیگم دے بُلھ خشک ہو گئے۔ نالے سونی جی، ایس کمرے چ نا اوہ نہیں ہوندی الماریاں کپڑے رکھن واسطے، اوہ وی نہیں بنیاں ہوئیاں نیں۔ ایہہ کوئی دسو نا، کپڑے پا کے ہن اسیں یعنی کہ گرمیاں سردیاں پا کے گلی چ پھری جائیے؟ نہیں، ایتھے اسیں رسیاں بنھیے۔ تے تہانوں اوہناں نے بیگم دے دتی اے، نال جہیز دا سامان کوئی نہیں دتا؟ کوئی سیف، الماری، کوئی ٹی وی، ایداں دی کوئی شے نہیں تہانوں دتی؟ نہیں نہیں، ایم ایل اے صاحب، دیکھو، اک گھر اسیں لے رہے آں نا، اوہدے وچ ہوندا نا لکڑی دا کم ہویا۔ بھا جی، اوہ ہویا ہوندا سارا، شیٹ دا کم ہویا وا، لکڑ دا نہیں ہویا۔ اچھا، اوہو، اچھا، ایہہ شیٹ آ؟ ہاں جی۔ ایہدے پچھے کی اے؟ ایہدے پچھے بھا جی چڑیا گھر۔ نہیں نہیں، میں ایہہ پچھ رہیا بئی دیوار 9 انچ دی آ یا 13 انچ دی؟ بھا جی، 13 انچ دی دیوار ہیگی آ، تھلیوں چنائی کیتی، ساری سیمنٹ دی چنائی آ، پلستر ہویا ہویا تے شیٹ میں لوائی سی۔ کی ہویا تہانوں؟ بھا جی، تہانوں کی دسیے، کڈیاں چاواں نال شیٹاں لوائیاں، سارا کمرہ تیار کرایا سی، رہنا ای نہیں کول جد بزنس چ گھاٹا پے گیا، وکنا ایہہ وی وچ ای۔ کوئی نہیں بھائی جی، بزنس they گھاٹے پیندے ای رہندے۔ تے بیگم، تہانوں گھر پسند اے؟ گھر تے ٹھیک آ، لیکن نا دیکھو، ایہدے چ الماری وی نہیں بنی ہوئی۔ میں چاہ رہی سی دیوار دے نال جیہڑی بنی ہوندی نا، اوہ ہونی چاہیدی۔ ہاں۔ الماری چ بھا جی تسیں لاشاں لکاؤنیاں وا، بعد چ بنوا لئیو تسیں۔ ہن رواج نہیں نا ہیگا پیٹیاں دا۔ ہاں جی، ہاں جی، سب پیٹیاں دا رواج ختم ہو گیا۔ ہاں، تے فیر سانوں بنوانی پینی اے۔ ایہناں نوں فیر تھوڑے پیسے گھٹ دیو۔ آہو، اُتے وی 2-3 لکھ روپے لگ جانا۔ او بھا جی، ایہہ کیہڑا بہت مہنگا ہیگا، وی تے اینے کو دا ای تہانوں ویچنا وا اسیں۔ تہانوں ویسے ای ترابی صاحب نے بھیجیا وا، تسیں خود ای، تہانوں پتا ای آ ساری گل دا۔ نہیں نہیں، گل دا تاں سانوں پتا، لیکن بیگم نے اچھی گل آ، چیتے کرا تا۔ اوہ بیگم بھا جی تہاڈی آ، میری تھوڑی آ کہ میں ہن ہر گل اوہناں دی مننی۔ او بھائی، بیگم میری اے، توں کولوں گل ودھائی جان ڈیا۔ تے بھا جی، فیر اوہ ہر گل چ تاں حصہ اوہ لے رہے، تسیں تاں بہت گھٹ بولن ڈئے او۔ او نہیں نہیں، اوہ اچھی گل ہوندی اے کہ تھوڑا بہتا کم تسیں آپ وی کرا لینا بھا جی، کوئی ایسی گل نہیں۔ جیہڑی تہانوں شے نہیں چنگی لگدی، ڈھاہ کے دوبارہ بنوا لئیے، مالک تسیں بن جانا۔ میری گل سنو نا، اسیں ویکھن وی تے آئے نیں نا، تے اسیں ویکھ کے ای لینا سارا کجھ۔ تے بیٹھے آں، دیکھو۔ نہیں، تہانوں نہیں، دیکھو، تہانوں کی گل؟ ہاں جی۔ تہانوں تاں دیکھن نوں روح نہیں کرن ڈیا۔ لو بھا جی، تسیں اپنا آپ دکھائی جان ڈئے۔ تسیں میرے مکان چ بیٹھے آ، دیکھن نوں کیوں نہیں روح کرن ڈئے؟ ہن پکی گل اے، مکان تہاڈا وا؟ ہاں جی بھا جی، مکان چ۔ کہ سفیدی کرن آیا بھراوا؟ بھا جی، تہانوں کی پتا بزنس they گھاٹے کی ہوندے۔ آہ دیکھیا نا، درد ہو رہیا وچارا، بزنس، کروڑ پتی لگدا وا۔ تسیں فیر دوائی لے دیو۔ دوائی لے، نہیں نہیں، پتا کی، احساس وی کرنا چاہیدا نا۔ بھا جی، میں چند کو چیزاں تہانوں نال دے دیاں گا۔ کیہڑیاں؟ ایہہ صوفہ جتھے تسیں بیٹھے، ایہہ دے داں گے۔ اچھا جی۔ اوہ دوسرا صوفہ وی دے داں گے۔ Very good. ایہہ تیسرا جیہڑا نال آ وا۔ ماشاءاللہ۔ تے ایہہ جیہڑا منجا وا؟ ایہہ نہیں بھا جی۔ ایہہ تے بزرگاں دا جنازہ لے جانا۔ بھا جی، تسیں ویسے نہیں گل کرو۔ نہیں، میں ویسے پچھیا ای اے نا۔ تسیں ہالے پورا مکان وی نہیں لیا تے بزرگ مارن لگ پئے میرے۔ نہیں، میں تہانوں پچھیا ای نا، دیکھو تسیں ناراض نہ ہووو۔ بھا جی، منجا جدی پشتی منجا وا ساڈا ایہہ۔ ایہہ منجا تھوڑی اسیں نال ویچنا۔ اچھا، جدی پشتی اے۔ ہاں جی۔ تے میں کدوں کہندا دینگا مشتی اے؟ بھا جی، میں تہانوں اک گل ہور دساں۔ مینوں بھاویں دو دس دیو، میں تہاڈے کول ای بیٹھا۔ آہ کمبل وی ویچنا۔ کمبل وی ویچنا؟ بھا جی، آہ وی۔ اوئے ہوئے۔ اچھا، کمبل سر دیکھو۔ ہاں جی، آہ وی بھا جی۔ سرہانا وی۔ جد سانوں گھاٹا ای پے گیا تے اسیں ہر شے ای ویچ پاٹا ہویا، رہن دیو۔ ایدھروں سرہانا پاٹا، کی گل؟ بھا جی، اک سائیڈ توں گنڈ کھلی ہوئی۔ اچھا، سرہانا کیہڑا وا ایہہ؟ ایہہ بھا جی سرہانا شفیق دا۔ ایہہ تسیں اپنے لئی رکھ لیو نا، ٹانکے لا لیو نال۔ آہ، ایہہ تسیں رکھ لو سرہانا۔ نہیں نہیں، ایہدے وچ میں کہیا کی اے؟ ایہدے وچ بھا جی یاداں وابستہ میریاں۔ کیوں، ایہہ روئی نہیں پائی تسیں؟ بھا جی، میریاں یاداں نال پھلیا پھردا۔ ایہہ بڑا پیار والا سرہانا ساڈا۔ سرہانے نوں گیس تاں نہیں ہوئی؟ تسیں رہن دیو۔ ایہنوں رہن دیئے؟ نا وی بھائی، پھڑ لا۔ اوہ بڈھی میری ڈر گئی اے سرہانے توں۔ بھا جی، جداں شیواں لگیاں، سارا کجھ ای تہانوں دے جانا۔ ایہہ اے سی؟ اے سی وی تہاڈا۔ اچھا جی۔ ہاں جی، اے سی وی تہاڈا۔ بھا جی، اسیں کتھے پٹ کے لے جانا ہن؟ ایہہ چ وی ساڈیاں یاداں وابستہ وا۔ چلدا وی ہے یا نہیں؟ آہو، ایہہ وی دسو۔ تسیں کم تے گھلاؤنا ایہنوں؟ ایہہ چلدا ہے کہ تہانوں تنخواہ لیا کے دئیے؟ بھا جی، ایہہ چلدا، سارا کجھ ای چلدا۔ او نہ رو یار، میرا عملی دل خراب ہو رہیا یار۔ اچھا، میں دس، ایہہ چوں ٹھنڈی ہوا آؤندی اے؟ نہیں بھا جی، ایہہ چ بددعاواں آؤندیاں۔ بھا جی، اے سی آ، ٹھنڈی آؤنی آ۔ بھا جی، عقل تہاڈی قائم آ کہ نہیں؟ نہیں نہیں، پتہ بعض دفعہ ہوندا نا، کلی آواز ای آئی جاندی۔ بھا جی، آواز ایہدے وچ کیہڑا قوالی کرن ڈئے بیٹھے بندے۔ ایہہ کلی آواز آ، ڈیک وا ایہہ۔ ایہہ اے سی آ بھا جی، ایہہ چوں ٹھنڈی ہوا ای آؤندی آ تہانوں۔ اچھا جی۔ تے ایہہ پکھا؟ کی ہو گیا؟ عملی یار، نہ رو یار توں۔ بھا جی، 20 سال ہو گئے ایہنوں ساڈا ساتھ دیندے نوں۔ کی ٹھیک نہیں کرایا؟ بھا جی، ساتھ دین ڈیا، چلن ڈیا، سردیاں گرمیاں چل۔ چلی جاندا، یعنی کہ پکھا پاگل ہو گیا۔ کدی رکیا ای نہیں۔ ایہہ وی وک جانا بھا جی وچ ای۔ وچ ای؟ ایہہ وی بھا جی۔ بیگم، وچ ای۔ مینوں ایہہ وی دسو، ایہہ ہوا وی دیندا اے؟ او بی بی، ایہہ ہوا ای دیندا، ہور بددعاواں دیندا وا۔ بھا جی، کداں دی گل کرن ڈئے بیگم تہاڈی؟ بیگم، ایہہ ہوا ای دیندا پکا۔ دسو۔ اچھا، مینوں دسو، ایہدے چ سلور آ کہ تانبا وا؟ تسیں کڈھ کے ویچنا پہلوں؟ نہیں نہیں، پتا کی، کاپر ہوندا کہ بندہ پچھ ای لیندا اے نا۔ اوہ دیکھیا نا، اوہدے دل نوں نا بہت ٹھیس پہنچی اے۔ 20 سال ہو گئے بھا جی، تانبا ای آ۔ اچھا، تانبا ای آ۔ اوئے ہوئے ہوئے، اچھا وی تانبے آ، لیکن پکھا چنگا وا۔ چنگا بھا جی، پکھا چنگا۔ ایہہ وی چلا۔ کیہدے نال چلا جی؟ ایہہ تہاڈے کول رہنا بھا جی۔ اچھا، ساڈے کول ای رہنا۔ ساڈے نال تاں چلا۔ ہاں، ساڈے کول ای رہنا۔ اچھا۔ بھا جی، ٹھیک۔ کوئی ہور شے دیکھنی دُکھنی تے دیکھ لو، فیر آپاں مین گل کریے مدے والی۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ واش روم دا دروازہ؟ نہیں بھا جی، لفٹ لگی اے۔ بھا جی، تہاڈی عقل نہیں کم کردی وی تہانوں میں اگے دسیا کہ ہر کمرے دے نال اٹیچ باتھ روم آ۔ اچھا اچھا اچھا، ٹھیک۔ اچھا، باتھ روم تسیں آپ ای صاف کردے سی سارے؟ نہیں ہوندا نا، میں کہ بس گھر چ کوئی کم والا رکھیا ہوندا۔ بھا جی۔ اوہ دیکھیا نا، وچارے نوں گھاٹا پیا۔ جد وکی جانا بھا جی، فیر اسیں کی کسے نوں رکھنا تے کی کسے نوں کڈھنا۔ اچھا، ایہدی وائرنگ وورنگ صحیح اے بھا جی؟ بھا جی، تسیں اوتھے لیٹاں لاؤنیاں وا یا کنکشن کرنے سارے؟ بھا جی، ہر شے اوکے آ، ہر شے اوکے آ۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، ایتھوں گٹر کنی کو دور اے؟ تسیں کھولن جانا؟ یار، کیسا بندہ توں، میں ویسے پچھنا وی توں کنی کو دور، پائپ کنا کو؟ بھا جی، ایتھے باہر نال گیٹ دے نال گٹر وا، تسیں کوئی ڈرائیو کرا کے جایا کرنا وا؟ آہ لاگے ای آ، لاگے ای آ۔ فیر وی تسیں دس دیو نا، اسیں نہائیے تے گٹر بند ہویا اے، فیر کی فائدہ؟ تہاڈا ذہن بند ہویا لگدا مینوں۔ سوہنی جی، جنی ایہناں تے میل اتردی اے نا، اوہ گٹر بند ای ہویا ہونا۔ اوئے ہوئے، نہ رو یار۔ دیکھیا نا، بزنس چوں گھاٹا پیا وچارے نوں۔ نہیں بھا جی، ایتکی بزنس نہیں، ایتھے درد رات دی اٹھی آ گردے دی نا، دوائی لین جانا میں، تہانوں فارغ ہونا فیر جانا۔ چلو۔ اچھا، درد ہو رہی گردے دی۔ نالے درد وی ہو رہی، نالے غمزدہ وی ہیگے۔ ہور پچھو کیہڑی کیہڑی تکلیف اے ایہناں نوں؟ اچھا، چلو خیر۔ اچھا املی صاحب، ہن مین مدے تے آئیے۔ ہاں جی۔ بیگم، تہانوں گھر پسند اے؟ ہاں، گھر تے ٹھیک اے، لیکن بس چلو ایہی لے لیندے نیں، کیونکہ ایہہ سامان وی دے رہے نیں، صوفہ وی دے رہے نال۔ آہو۔ تے فریج دا نہیں پچھیا تسیں؟ آہو سر، فریج دا دسو۔ اوہ میں تہانوں بیگم کول پچھ کے دسوں۔ میری کولوں؟ نہیں، اپنی کولوں بھا جی۔ اچھا، اپنی کول۔ میں کیہا پتا نہیں کول پچھ کے۔ تہاڈے والی تاں لیائی کچھ نہیں، میں اپنی دی گل کر رہیا۔ نہیں، ہن فریج ڈب نہ لا لیاؤندی۔ لیائی ککھ نہیں، سب کچھ لے کے آئی اے، دو فریجاں لے کے آئی اے۔ اچھا جی، برف دے کولے ویچدی اے ایہہ؟ یار، کی کری جا رہیا؟ بھا جی، اینیاں فریجاں نہیں نا ہوندیاں، اک ای کڑی نوں اک دیندے یا دو دیندے، ایہنوں اکٹھیاں لاشاں رکھنیاں سی وچ۔ اوہ نہیں نہیں، ایہدا شوق سی۔ مختلف کمپنیاں دی۔ ہاں جی، کیونکہ ایہنے پیٹیاں نہیں لئیاں، ایہنے کہیا مینوں فریجاں دیو۔ اچھا، اوہ چ کپڑے رکھ لئے ہونے۔ آہو، اوہ گرمیاں چ فیر ٹھنڈے کر کے پا لئی دے سی۔ بھا جی، ہن مین گل کرو اپنی۔ اچھا بھا جی، تسیں دسو مینوں، ترابی صاحب نے دسیا سی، کی ایہدا فائنل تہاڈا؟ دسیا اوہناں نے تہانوں دسیا؟ اوہ اصل چ تے اوہ تے پیسے بہت منگ رہے سی، میں کہیا ہن تہاڈے کول ڈائریکٹ ہو گئے آں، دسو۔ بھا جی، اوہناں نوں 160 کہیا سی میں۔ 160؟ بھا جی، قینچی چپل لین لگے۔ کی کہہ رہے؟ گھر دے پونا لین لگے تسیں۔ نہیں نہیں، پوری گل تے دسو نا۔ وی پروٹھیاں دا چمٹا لینا تسیں 160۔ نہ رووو یار، پلیز۔ نہیں تے کھل کے گل کرو کہ بیگم کہو نا ذرا۔ بھا جی، 160، 160 بھا جی۔ تسیں صحیح دسو نا سانوں، ریٹ دسو۔ ہاں جی، 1 کروڑ 60 جی۔ اچھا، 1 کروڑ 60؟ 1 کروڑ؟ ہاں جی بھا جی، 1 کروڑ 60۔ 1 کروڑ والا گھر ہیگا تہاڈا؟ تہاڈا منہ ہیگا؟ ہیگا ساڈا، تسیں اپنی گل کرو۔ تسیں نا گل میرے نال کرو۔ بھا جی، جواب اوہ دین ڈئے آ۔ نہیں، اوہ میری گل سنو، تسیں میرے نال گل کرو۔ مینوں تاں لگدا اوہ میاں، تسیں بڈھی ہو۔ اچھا، میری سنو گل، املی صاحب، 1.60 کوئی نہیں اسیں دینا، اسیں تہانوں دینا 1.20۔ ہاں جی؟ ہاں جی، 1 کروڑ 20 لکھ روپیہ تہانوں دیاں گے۔ نہیں بھا جی۔ ہیں؟ بھا جی، مکان تہانوں پسند نہیں آیا؟ تہانوں مکان پسند اے؟ ہاں، پسند ای اے۔ اچھا، بیگم نوں پسند آ گیا۔ تے بس ٹھیک آ بھا جی۔ نہیں، لیکن 1.20 دینا سی، 1 کروڑ 20 لکھ۔ بھا جی، بہت تھوڑا۔ بیگم کو بتا دیے، کی کر رہے ہو؟ چلو تھوڑا جیہا کر لو۔ چلو 1.25 کر لو پلیز۔ بھا جی، ترابی صاحب نوں میں 1.60 کہیا سی، تسیں 1.50 دے دیو۔ تسیں گھٹ کر لو نا تھوڑا۔ 1.50 دے دیو، 10 گھٹا تاں دتا، بی بی بولی آ توں۔ چلو سنو املی صاحب، نہ تہاڈا 1.50 نہ ساڈا 1.25، 1.35 تے ڈن کرو۔ تہاڈی مہربانی اے، تہانوں دعاواں دین گے بچے وی سارے۔ 40 کر لو بھا جی۔ نہ پلیز۔ نہیں، 35 ٹھیک اے۔ ہاں، 35 ٹھیک اے۔ تے ویکھ لو، اس گھر چ جن بھوت نہیں اے، منٹ بعد منٹ۔ چلو کرو بیعانہ جی، اللہ وارث۔ بیگم دیو پیسے دیو، بیعانہ بسم اللہ کریے۔ بھا جی، ایہہ جنے چر نصیب چ سی تسیں رہ لیا۔ مکان لین آئے آ یا گھروں سبزی لین آئے آ؟ نہیں بھا جی، ایسے پتا کی حالات نہیں ٹھیک ہیگے۔ ہاں، بورے چ میں تاں نہیں پا کے لیاندے۔ آہ پھڑو، بسم اللہ کرو۔ کی سگرٹ لیا کے دیواں تہانوں؟ نہیں نہیں سر، میں تہانوں بیعانہ دے رہیا، پھڑو ذرا، ہور آ رہے آ۔ آ بیعانہ بھا جی؟ ہاں جی۔ بھا جی، بیانہ ای آ۔ بھا جی، میرے کول ککڑ لین لگے تسی یا دیسی آنڈے لین؟ ایہہ لو، ہور دے۔ او ایہہ لے، کیوں دل چھوٹا کرنا؟ پھڑو، ایہہ دو جوڑا ہو گیا۔ ایہہ وی بیانہ ای آ؟ بیانہ ای آ۔ او بھا جی، میرے کول دسو تاں سہی، گھر دی سبزی نئیں اینے دی آؤندی جنا بیانہ دین ڈئے تسی۔ ایہہ لو جی بھا جی، ہن نہ بولیو، ایہہ پھڑو۔ او بھا جی، میں مکان والا کہ واجے والا، ویلا کرا کرا دین ڈئے پیسے؟ او پھڑو تسی، ایہہ پھڑو۔ ایہہ لو بھا جی، 300 آ گیا تے بقایا انشاءاللہ 6 مہینے the time دیو تے بقایا تہانوں پیسے دے کے اپنے ناں کرا لاں گے اسی۔ آہ بیانہ وا تہاڈا؟ ہاں جی بھا جی۔ او لکھ لعنت آ تیرے مکان خریدن تے ای۔ او 1 کروڑ 35 لکھ دا توں مکان لین ڈیا، 300 روپیہ مینوں بیانہ دین ڈیا، مرے منجا بنوایا میرے کولوں، ہیں؟ یا کٹنگ کرا کے ہٹیا توں؟ کڈا جوڑا آیا فلانا تے ایہہ تے، چل باہر۔ روندا مکان لین نوں، چک اپنے پیسے۔ بھا جی، کاہلے سٹن ڈئے تسی؟ او بھا جی، میں تہاڈے سٹن نوں پھرن ڈیا واں، تہانوں عقل نئیں ہیگی؟ او نئیں نئیں، تسی تے ایویں بھا جی لڑ چل، ہن میں عورت ذات نوں دھکے دیندا چنگا نئیں لگدا۔ چل شاباش۔ بھا جی، آہ بیانہ پھڑو تسی، مینوں مکان دا کوئی حساب، تسی زبان ہو گئی تہاڈی ساڈی۔ اوئے چنگم سر، چل۔ اوئے بھا جی، بیگم، اوئے، اوئے۔ چل بی بی، تینوں میں ہتھ نئیں لا سکدا۔ ہاں، آہ پھڑ۔ کنے توں نقص کڈھے آ، گھروں لسن لین آئی سی توں۔ او بیانہ پھڑ۔ او بیانہ میں تیرے کول سنا نہ دیندا، آہ کیہڑا بیانہ وا؟ ایداں دا بیانہ ہوندا وا؟ شرم حیا ای نئیں ہیگا تہانوں۔ اتوں ترابی صاحب نے کداں دا ماٹھا جوڑا رکھیا وا، ایہہ پتا نئیں چیزا کرن والا جوڑا وا۔ اے سی دے پچھے کی آ، اے سی چلدا کہ نئیں چلدا، پکھے دا کی حساب کتاب آ، ہر واش روم اٹیچ وا، اوپر کی پیا وا، تھلے کی پیا وا، تہاڈے تے مٹی پین والی ہوئی آ۔ مر جاؤ کتے۔ اک تاں مینوں